مجلس نہیں ہے نہ ہے اج دی مجلس کسی مجمع دی محتاج ہے تو نہ کسی دے چندے دی محتاج ہے. اج دی مجلس جڑی ہے اے مولا حسین علیہ السلام دی 4 سال دی سیدزادی ہے جڑی زندان بابے نو روندی روندی شہید ہو گئی ہے. اس مرشدزادی دا نام ہے سین سکینہ سلام اللہ علیہا. یہ میں سنانا تو آنو ایک ببر شیر ہے نا بچیاں تے بھی روے انہاں وانسا نال جڑے لمک دینے انہاں تے کنٹرول کرو. ایک بندہ ضرور کنٹرول کرے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بی بی دے برج آلیو قیامت تائیں آباد رہو. اللہ نور ہے زمینہ اور آسمانہ. اللہ نور السماوات والارض. سبحان اللہ یا علام الغیوب. سبحان اللہ یا ستار العیوب. سبحان اللہ یا غفار الذنوب. سبحان اللہ ذی العرش العظیم. سبحان اللہ ذی الملک والملکوت. ثم الصلاة والسلام علی النبی المصطفى الولی المجتبى افضل العالمین وآلہ الطیبین الطاہرین المعصومین. اما بعد بسم اللہ الرحمن الرحیم. فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون. یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین. ایک بارہ صابران دی ذات بلند صلوات پڑھو. یا اللہ تو ہی خدا ہے. یا اللہ تو ہی گاڑ ہے. اس فکر اللہ پتہ نہیں کتے چلا گیا. ساؤنڈ آڑا ایک ایک لفظ دیاں 100 لفظ بول دے پہ تے پرانا ہے مومن ہے تے ایڈا بے پرواہ. میں ساؤنڈ آلا دنیا تے نہیں ویکھنا جیڈا کرم دا پتر ہے. ویکھ لو. یا اللہ تجھ میرے لگو. یا اللہ تو ہی خدا ہے. یا اللہ تو ہی گاڑ ہے.
یا اللہ تو ہی بھگوان، یا اللہ تو ہی رحیم ہے، یا اللہ تو ہی راحم ہے، یا اللہ تو ہی رحمان۔ اللہ جی ہر پاس شان تیری۔ یہ چلا گیا ساؤنڈ آتا تو نولو دے پٹھے نو لے آؤ، انہوں کہا ایسی قرآن پڑھنا، ایک ایک آواز دیاں 40 آوازاں نکل رہی ہیں۔ کوئی ذمہ داری بھی آوے کہ نہیں؟ انہوں آجنا انہاں صاحب دائیں جنہیں دائیں لائے کہ ایڈی بے پرواہی کر رہے ہیں۔ اللہ اکبر۔ بابا جی تسی سنو گے میں تامی پڑھنا، تسی نہ سنو میں تامی پڑھنا، کیونکہ میں مجلس میں آپ رکھی ہے، میں نو سردار قدر راجہ قدر ان روحاں نے میرے تے ڈیوٹی لائی ہے، میں قدر دے خاندان اللہ آباد تشاد رکھے، زہرہ دے پتر دی پھوڑی یہ بچھائی ہے، میری آخری نمبر دی پڑھائی ہے، میری ہون واری آئی پتر تے منزل میں تو انہوں لے آنا ہے کربلا وال مولا حسین دی 4 سال دی سیدہ دی جیڑی ہنیر کوٹھڑی ویچ اینا راتوں رات دفن کر دیتی۔ میں اس معصومہ دی تو انہوں اشادت سنانی ہے تے ویڈیو کرنی ہے، لائف چلنی پورے پاکستان چنے چلنا، بی بی دے برجی چ نہیں چلنا، پورے پاکستان ہی چلنا۔ میں چاہنا کہ آواز بھی ایک نکلے، میرے پوترا صاحب ویخ لے ایک آواز کار، پھر مدانی شروع ہوئے گی۔ نعرہ تکبیر، جڑے اللہ دے بندے نے وہ آخنا باقی دے چھٹی ہے۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ سونے نبی دی آل اولاد اتے دل کھول کے بلند صلوات اللہم۔ یا اللہ تو ہی خدا ہے، تو ہی گاڑ ہے، تو ہی بھگوان ہے۔ یا اللہ تو ہی رحیم ہے، تو ہی راحم ہے، تو ہی رحمان ہے۔ اللہ جی ہر پاسے شان تیری، اللہ جی ہر پاسے شان تیری، خود اپنی شان ہے تو ہر دل کا مکھی اور لا مکان ہے تو، ہر دل کا مکھی اور لا مکان ہے تو، وحدہ لا شریک ہے پروردگار میرا، اقرب سے قریب ہے ہر دل میں ہے بسیرا۔ اللہ سمیع بصیر ہے قادر قدیر بھی، تیرے سوا مولا جو بھی ہے وہ شاہکار ہے تیرا، وہ شاہکار ہے تیرا۔ لا الہ الا اللہ، کوئی معبود نہیں مگر وہ اللہ۔ پتر امام حسین نے سانو قربانیاں دے کے اللہ سمجھایا ہے، تو میں مولا حسین دا خطبہ تانوں پنجابی وچ دے رہے ہیں۔ لا الہ الا اللہ، کوئی معبود نہیں مگر وہ اللہ۔ کیڑا اللہ؟ وہ اللہ جس نے نیستی کے صحرا سے برآمد کر کے ہستی کے دامن گلے فرش پر حسن و جمال کی نمائش کرنے والا اللہ، ملک عدم سے، باب آدم تو پہلے دا ویلا ہے عدم، ملک عدم سے اٹھا کے بازار وجود میں لا کے تجدید رنگ دینے والا اللہ۔ لا الہ الا اللہ، کوئی معبود نہیں مگر وہ اللہ۔ کیڑا اللہ؟ وہ اللہ جس نے تقدیر و تدبیر کے لوح و قلم سے قضاء و قدر کی دنیا آباد کرنے والا اللہ۔ پھر بول دینا نویں لفظ نے
قرآن دے لفظ نے ہمدانی شاہ بولنا پیا میں نو پاٹن دی بھی کوئی لوڑ نہیں میں بڑھا بندہ ہاں میں قرآن سنا رہا اللہ کیڑا اللہ وہ اللہ جس نے تقدیر و تدبیر کے لوح و قلم سے قضاء و قدر کی دنیا آباد کرنے والا اللہ وہ اللہ جس نے نیستی کے صحرا سے برآمد کر کے ہستی کے دامن گلے فرش پر حسن و جمال کی نمائش کرنے والا اللہ سبق نو سوکھا کر دینا کیڑا اللہ وہ اللہ جو عرش کرسی کی بلندیوں سے عرش کرسی کی بلندیوں سے اپنی رعایا پر رحم و کرم کی بارش کرنے والا اللہ نہیں سمجھا سکیا سبق نو اور سوکھا کر دینا کیڑا اللہ وہ اللہ جو سمندر کی گہرائیوں میں پڑے ہوئے پتھر پر چلنے والے جانور کے قدموں کی آواز سننے والا اللہ سبحان اللہ سبحان اللہ مجلس شروع ہو گئی پتھر ہے اللہ وجود نہیں رکھدا ایدو سوکھا قرآن ہمدانی شاہ سنا نہیں سکدا آواز میری ٹیپ ہو رہی ہے ویڈیو ہو رہی ہے اللہ سونا اللہ پاک وجود نہیں رکھدا لیسا کمثلہ شیئن کوئی شے اللہ دے مثل نہیں وجود نہیں رحمان رکھدا لیکن واجب الوجود ہے اللہ وجود نہیں رکھدا اللہ واجب الوجود ہے بی بی دے برجا لے ہو قدر باوے ہو واجب الوجود دا کی مطلب ہے اللہ وجود نہیں رکھدا اپنا تے اللہ واجب الوجود ہے ماسٹر جی یہ دا یہ مطلب ہے کہ اللہ واجب الوجود دا یہ مطلب ہے کہ اللہ بیچے پاور ہے اللہ دا دل کرے درخت تے وجود لاگو کر دے وے درخت نو بلا لے اللہ دا دل کرے پتھر تے وجود لاگو کر دے وے پتھر نو بلا لے اللہ وجود نہیں رکھدا اللہ واجب الوجود ہے اللہ دا دیدے اتے دل چاہے اللہ جی دے وچوں برجی بولے تو تیری عقل کیوں نہیں کام کر دی پئی اللہ نے قرآن چی ہوئی بات سمجھائی ہے کہ اللہ واجب الوجود ہے اللہ دا دل کیتا ہے تو محمد دی زبان وچوں بولے سبحان اللہ کملی والے دی زبان وچوں اللہ بولے نے سارے آنکھو کملی والے دی زبان وچوں اللہ بولے نے اللہ اکبر میں تانوں کربلا لے آنا ہے گل میں کتھوں شروع کی تھی ہے منزل تے میں آیا کھلوتا ہوں اللہ پاک تانوں آباد رکھے پہلا لفظ میں بول دیتا ہے کہ کملی والے دی زبان وچوں اللہ بولے نے سارے آنکھو کملی والے دی زبان وچوں جی نظیر حسین پاؤ ہے ماسٹر جی لطیف حسین جی اس بندے نو یقین ہوندا کہ کملی والے دی زبان چوں اللہ بولدا پیا تو پھر کملی والے نے اس بندے کولوں قلم کاغذی منگیا سی کوئی ایٹم بم نہیں سی منگیا کوئی ڈانگ سوٹا نہیں سی منگیا تے قلم کاغذی سی جے اس بندے دے دل وچ ایمان ہوندا کہ نبی نہیں بولدا پیا اللہ بولدا پیا ہے تے موڑے نے ضرور قلم کاغذ دے دینا سی جڑا نہیں سنا دیتا وچ کا صلوات پڑھو ذرا حضور دی زبان میں چو اللہ بولے نے ادھر ویخ میرے والوں ان کملی والے نے اللہ دی گواہی دینی آکے تے کلا نہیں دے سکتا کیوں نہیں دے سکتا بھئی یہ کملی والا فرمان کہ اللہ ہے گا میں اللہ دا رسول ہاں تے لوگاں دا پوچھنا سی نا تو کن داسنا گواہی دیکھ ہاں تو جو اللہ دا رسول ہے تو کوئی ایسا بندہ تے وہاں جی دے سامنے تینوں رسالت ملی ہوئے نہیں سمجھ آ رہی گل دی پاک رسولوں انتظار کرنا پیا کہ میری نبوت دا گواہ آئے گا پھر میں نبوت دا اعلان کران گا ان مولا علی کعبہ وچ آ گئے ایک تو جلدی کی میں سمجھا دیا گا مولا حسین اللہ تینوں لے آنا ہے میں مولا علی کعبہ وچ آ گئے پاک رسول نے حیدر نو ہتھاں تے چکیا اپنی زبان چسائی اپنی زیارت کرائی
تے رسول فرماندے نے یا علی کچھ سنا، یا علی کچھ سنا۔ یا علی مسکرا کر کردے نے استاد محترم تورات سناواں، زبور سناواں، انجیل سناواں، قرآن سناواں۔ اور پاؤ کہندا جی تیناں دناں دا حیدر ہے تے نبی دے ہتھاں اُتے کنے دعوے کر رہا ہے، قرآن سناواں، زبور سناواں، انجیل سناواں، تیناں دناں دا بال بھی کدی بولیا ہے؟ میں کہا میاں جی جدوں تو اے پڑھنا کہ نبی دے ہتھاں اُتے کینکریاں نے کلمے پڑھے نے، نبی دے ہتھاں اُتے پتھراں نے کلمے پڑھے نے، تے جے محمد دے ہتھاں اُتے پتھراں نے کلمے پڑھے نے تے پھر اودی آل بھی قرآن پڑھے نے۔ نہیں سمجھ آ رہی تینوں گل دی؟ پتھراں دا من لینا ہے کہ نبی دے ہتھاں تے او بولے نے، اودی آل دا نہیں مندا کہ وہ بھی بولی اودے ہتھاں تے۔ جلدی کردا پیا پاک رسول کو صحابہ نے پوچھا ہے بچہ کون ہے جیڑا تہاڈیاں گواہیاں دے رہا ہے؟ مسکرا کے سرکار فرماندے نے بچہ نہیں جے، اے میرا ویر علی جے، میں محمد نبوت دا دعویٰ کراں گا، میری گواہی علی دے گا، میں محمد نبوت دا دعویٰ کراں گا، میری گواہی علی دے گا، چاند دے 2 ٹکڑے میں محمد کراں گا، سورج نو واپس علی بلائے گا، تقدیراں میں محمد بناواں گا، مقدر علی پلٹائے گا، کفر نال جہاد میں محمد کراں گا، منافقاں دا بیڑا علی بائے گا۔ کملی والے نے فرمایا کہ کفر نال جہاد میں محمد کراں گا، منافقاں دا بیڑا علی بائے گا، بستر محمد دا لیٹے گا علی، جھوٹے دی ماں تے بھی لعنت، بستر محمد دا لیٹے گا علی، چادر محمد دی اوڑے گا علی، چادر محمد دی اوڑے گا علی، آل محمد دی آل دا ڈیڈی علی۔ میرے آویرہ ایک گل قرآن نے دسی ہے کہ جتھوں جتھوں تک خدا دی خدائی ہے اتھوں تک محمد مصطفیٰ دی مصطفیٰ ہے، جتھوں تک محمد مصطفیٰ دی مصطفیٰ ہے اتھوں تک پیر علی دی ولایت دی مرتضائی ہے۔ تیری سمجھ نہ آوے تے ساڈی صحت تے کی اثر ہے؟ حضور نے فرمایا کہ علم دا شہر محمد، علم دا دروازہ علی، مالک کوثر محمد، ساقی کوثر علی، زمان زمان محمد، مقام مقام علی، جہاں جہاں محمد وہاں وہاں علی۔ اللہ پاک تنو باد رکھے، اللہ پاک تنو شاد رکھے۔ علی دی اولاد کولوں بندیاں ایڈے اوکھے بدلے کیوں لائے؟ غور کرو نظرہ کتھے لائے نے بدلے؟ مولا علی آئے کیڑی جگہ تے نے؟ خطہ عرب وچ۔ ایک باری سارے بول دو، خطہ قدر صاحب جڑا عرب دا خطہ ہے نا پتر، انہوں جانور ملیا ہی کوئی ڈاچی اٹھ، اے انہاں دا جانور ہے تے اٹھ ڈاچی عرب دا جانور ہے، عرب دا۔ انہوں تسی ایک ڈانگ لاؤ نا گسے نال چنگی رج کے زور نال تے 20 سالاں بعد وہ دے اگوں پچھو لنگنا، وہ توانوں سیانوی لائے گی تے ٹاوی لائے گی، وہ جانور توانوں سیانوی لائے گا تے ٹاوی لائے گا۔ تو مجلس شبیر اچ بیٹھا ہویا ہے، تھوڑا غور کرنا، جڑے ملک دے جانور بھی ویر نہیں بھول دے، اس ملک دے بندے کی میں ویر بھولن لگنے، کرنا غور۔ ہن یا علی دے دشمن اپنے دے گا ہی کوئی نہیں سی، اللہ دے دشمن سن، سونے محمد دے دشمن سن، تے محمد دے دشمن کوئی تھوڑے نہیں سن، محمد دی دشمنی سی بڑیاں ٹھیر لوکاں نال، جڑے عیسیٰ نو رب مندے سن انہاں نال بھی دشمنی، جڑے اللہ نو بال بچردار مندے سن انہاں نال بھی دشمنی، جڑے 360 بتاں نو رب مندے سن انہاں نال بھی دشمنی، تے جڑے اگ نو پوجدے سن انہاں نال بھی دشمنی۔ تینوں غور ہوندی نہیں پئی؟ تو اصحاب لا بھی کنے کو جی اسلام دے آمن تو پہلے جننے فرقے بھی سن نا پتر، وہ پاک محمد تے انہاں دے خلاف بول رہا سی۔ 360 اللہ منن والےاں نو وہ ایک اللہ منوا رہا سی، عیسیٰ نو اللہ دا پتر آکھن والےاں نو بھی وہ ایک اللہ منوا رہا سی۔ ہن بندہ ایک تے دشمن دا صاحب تسی بی بی دے برج والے آپے لا لو۔ تے حضور کو طاقتاں کنیاں نے 2، زبان اتے وحی دی طاقت ہے، ہتھاں وچ رحمان دی قوت ہے۔ پاک محمد کو 2 طاقتاں نے، بیٹھ جاؤ بچیو،
دو طاقت نے مجلس تو میں ادو شروع کرنی ہے جدو میں شیشہ صاف کر کے تینوں نیڑے لے آندا. دو طاقت نے پاک رسول کو. زبان اچ طاقت ہے وحی دی, سارے بولو زبان اچ طاقت ہے وحی دی, تے رسول دے ہتھاں وچ طاقت ہے خدائی زور. کی بولو کی ہے؟ خدائی زور. ایتھے وحی دی طاقت, ایتھے خدائی زور. پاک رسول دنیا تے آ گئے. ان اللہ دے دشمن بھی آ گئے, رسول دے دشمن بھی آ گئے. ان پاک رسول کی کرے؟ اللہ نے فرمایا جیڑا تیری نبوت دا گواہ بنا کے کلیا ہے نا, یہ ہوئی تیرا مددگار ہے. تو جتھے جانا ہے نا انہوں نال رکھنا ہے, اس مددگار نو نا. بابا جی انہاں 5 شہراں وچ مکہ, مدینہ, کوفہ, بصرہ, شام, انہاں 5 شہراں وچ رسول دے اشارے نال, اللہ دے حکم نال یا علی نے انج دی تلوار چلائی نا پتر, رسول دے بھی دشمن مار دیتے, اللہ دے بھی دشمن مار دیتے. نہ اللہ دا دشمن چھڑے علی نے, نہ محمد دا دشمن چھڑے علی نے. ہن تسی ایک تے سوچو ہاں بھلا, جیڑے اللہ دے دشمن مرے نے, محمد دے دشمن جڑے مرے نے, انہاں دی اولاد نو علی نال تا مڑ بڑا ہی پیار ہوئے گا نا. نہیں سمجھ آ رہی گل دی؟ جلدی مولا آباد رکھے. گل بڑی بریک ہے, یہ تانوں ذاکراں کول نہیں لبنی. میں ہمدانی شاہ بولدا پیاں, جڑے رنگ چو کے میں جناب دی گود وچ تاریخ اسلام رکھ رہا نا, میں محنت کر کے تیرے نیڑے آون لگا کہ جنہاں دے جانور بھی ویر نہیں بھول دے, انہاں دے بندے ویر بھی نہیں بھول دے. ہن 5 شہراں وچ مولا علی دی ہر چولہے تے 302. ڈرو نہیں, بولو ہر چولہے تے کنیاں شہراں وچ؟ 5 شہراں وچ, مکہ, مدینہ, کوفہ, بصرہ, شام. انہاں نو شہر پڑھو, صوبہ پڑھو, ضلع پڑھو تے پڑھ سکتے جے. انہاں 5 شہراں وچ رسول دے آکھے لگ کے یا علی نے نا ہر چولہے تے اپنی 302 بنا لئی. کسے ٹبر دے یا علی نے 12 مارے, کسے دے 2 مارے, کسے دا 1 مارے, کسے دے 4 مارے. ہن پاک رسول دا ویلا آ گیا آخر تے. پاک رسول دا ویلا آ گیا. 63 سال زندگی سی, خم غدیر تے 81 دن رہ گیا باقی. اللہ نے فرمایا کملی والا ٹائم پورا ہو گیا ہی, ٹائم پورا ہو گیا ہی. مولا پھر میں کی کراں؟ اللہ نے فرمایا حبیب انج کر, تو اپنی پگ, تلوار, تخت اے دے اتے علی نو با. اے تیرے تخت بخت اتے اگر علی بیٹھا رہے گا نا, تے جڑے تیرے او دشمن نے نا, وہ پھر سر نہیں چکن گے. وہ جو حکومت علی کو لوے گی نا, ڈنڈا علی کو لوے گا نا, علی دے دشمن پھر سر نہیں چکن. بابا دے بلند صلوات. جن نے گل سمجھ نہیں سننی ہے 2 قدم اگے آ جاؤ, آ جاؤ 2 قدم اگے آ جاؤ. گل آ گئی منظر. بابا دے بلند صلوات. پاک رسول دے 81 دن زندگی دے باقی رہ گئے. اللہ نے خم غدیر تے آرڈر کر دیتا کہ من کن تو مولا فہازا علی مولا. جدہ میں مولا خدا علی مولا. او جنہ دے علی نے مارے ہوئے سن, مولا علی نے جنہ دے مارے ہوئے سن, انہاں اتوں تے آکھیا کہ تینوں مبارک ہوئے تو ساڈا مولا بن گیا, تینوں مبارک ہوئے تو ساڈا مولا بن گیا. مڑ وچوں دا تانوں پتہ ہے او کی سن؟ نہیں میں دس دینا. اللہ جی آئے نے, انہیں پوچھ لینے ہیں, قرآن کولے. اللہ جی آ جڑے علی نو مبارکاں دے رہے نے, رسول نو بھی مبارکاں دے رہے نے, یہ کون نے؟ فوراً اللہ دی آواز آئی. سورت مدینے دیئے, آیت مدینے دیئے, مدنی وَمِمَّن
حولکم من الاعراب منافقون وممن حولکم من الاعراب منافقون ومن اہل المدینہ ومن اہل المدینہ ومن اہل المدینہ وممن حولکم اللہ فرما رہا ہے اے محمد ہونتے تیرے چاروں طرف اب منافقہ نے بھیڑ پا لئیو تیرے چاروں طرف منافقہ نے بھیڑ پا لئیو اے قرآن دی آیت ہے مدینے دی آیت ہے مدینے دی آیتاں او نے جڑیاں رسول دے آخر ویلے نے مکے دی آیتاں او نے جڑے رسول دے اٹھن والا ویلا ہے اوتھے جمن پلے نے نا مدینے دنیا تو جامن ہے نا اے آخری ویلا رسول دا تے اللہ کی فرما رہا ہے وَمِمَّنْ حَوْلَكُمْ مِنَ الْأَعْرَابِ مُنَافِقُونَ اللہ فرما رہا ہے اے محمد اب تو میں دیکھ رہا ہوں تیرے چاروں طرف منافقوں نے اب جرمٹ کیا ہوا ہے منافقوں نے اب چرمٹ کیا منافق کنوں کہیں دینے تو میرے سر تے 30 پارے جے منافق انہوں کہیں دینے جڑا رسول دا کلمہ بھی پڑھے رسول نو رشتہ بھی دے لوے لیکن وچوں رسول دی اولاد دا دشمن روے انہوں منافق آخ دے رانا شیخ صاحب رانا صاحب جڑا وچوں دشمن روے تے جڑے امام حسین نو مارن آئے نے او کون سان او کافر تے نہیں سان اوہی منافق سان منافق انہوں کہیں دینے جڑا کپڑے سلام دے پا لوے تے اندروں سلام دا دشمن ہوئے بولو اندروں سلام دا ہون او پاک رسول نے فرما دیتا کہ جدہ میں مولا او دا حلی مولا او جنہ دے دلاں میں چلی دی دشمنی سی انہاں نو ہور پیڑ ہوئی انہاں کہ اللہ ویکھی آئی نالے ساری عمرہ نبی ساڑھے تے سرداری کی تھی ہے ان جان لگا جوائی نو ساڑھے اتے با چلے ہے جان لگا جوائی نو با چلے ہے انہوں تے نہیں اسی مننا توجہ اللہ نبی نے اعلان علیدہ کیتا ہے ان لوگاں نے دلاں ویچ نہیں لکھیا جنہ دے وڈکے حیدر دے ہتھوں مرے سن آگی منزل نیڑے ان نبی دی ہوگی اکھ بند ہونا لی ہوگی ملک الموت دروازے تے آ گیا انہیں آ کے بوا کھڑکا دیتا بی بی فاطمہ بھی جان دے سن پر ملک الموت نو بی بی فاطمہ نے موڑ دیتا فرمایا جاؤ ابھی میرے پاپا مصروف ہیں جاؤ میرے پاپا مصروف ہیں جاؤ اور ملک الموت واپس تھوڑی دیر بعد پھر دروازہ کھڑکا دیتا بی بی نے پھر ارشاد فرمایا تمہیں پہلے بھی کہا ہے کہ میرے پاپا مصروف ہیں جاؤ تو پاک رسول مسکرا کے فرمانے نے زہرا یہ تو صرف تیری شان ہے نا زہرا یہ تو سب صرف تیری شان ہے نا کہ تو ملک الموت کو پیچھے موڑ رہی ہے تو قیامت تک بھی موڑتی رہے گی تو تیرے بچوں کا غلام ہے یہ جائے گا لیکن یہ وہ مہمان ہے جو خالی نہیں جاتا یہ ملک الموت ہے یہ خالی نہیں جاتا اسے اجازت دے یہ زہرا تیری شان ہے کہ تو موڑ سکتی ہے لو جی گال اتھوں شروع ہو رہی جے جنہاں دے دل وچ پیر شبیر دا پیار ہے او گال نوں سمجھنا ملک الموت آ گیا رسول چلیا دنیا تو رسول منگیا کہ یہ امت کولوں کہ لیاؤ مینوں کاغذ تے قلم دے دیو میں تو انو ایسی مور لا دیواں ایسا تویز لکھ دیواں جے تسی لکھوا لیا پھر قیامت تکر تسی گمراہ نہیں ہو گے قیامت تکر تسی گمراہ ڈرو نہیں میں پکی گل کر رہا آواز میری ٹیپ ہو رہی ہے ویڈیو ہو رہی میں ہمدانی شب ہو رہا پاک رسول دا آخری ویلا ہے پاک رسول دے کول مرید بھی نے اولاد بھی ہے 9 بیویاں بھی کول نے یا اہلی بھی کول ہے پاک رسول دا آخری ویلا ہے پاک رسول نے بیویاں لے منہ کر کے قلم کاغذ نہیں منگیا آل والے منہ کر کے نہیں منگیا جیڑا ملک الموت ہے وہ کولوں مانگ لیندے جبریل کولوں مانگ لیندے نہیں منگیا کندے کولوں منگیا حضور نے قلم کاغذ اس بندے کولوں منگیا جیڑے بندے نو رسول نال 5 رشتے سان کنے رشتے سان ہاں میری ڈیوٹی ہے بیٹا
5 رشتے سن پاک محمد نے دنیا تو جان لگیا قلم کاغذ ایس بندے کو منگیا جن دے نال رسول دے 5 رشتے سن پہلے تو رسول انہاں دا جوائی سی وہ سورا بھی رسول دا لگدا سی رسول اوندا نبی بھی سی رسول اوندا پیر بھی سی رسول اوندا مولوی بھی سی رسول اوندا یار بھی سی 5 رشتے سن اس بندے نال جن دے کولوں رسول پاک نے دنیا تو جان لگیا قلم تے کاغذ منگیا میں ہوندا نا کول تے میں کہہ دینا سی چل او نانا دے دے قلم کاغذ لکھوا لا جے وارے کھائے گی تے مان لانگے نہ کھائے گی رسول دی رسید تے آپا ایویں پاڑ دیاں گے جی میں زہرہ دی رسید پاڑ چھڑی ہے ایویں پاڑ دیاں گے لکھواتے لئیے رسول لکھواتے لئیے انہیں ایک کام نہیں کیتا بابا میں تنہوں منزل تے دینا چاہنا خورے تھی میں دعا منگا دے نا گلان تے انہیں گو آکھیا کیے انہیں سورے آلیا شان بھی پھول گیا جوائی آلے جڑی شان سی وہ بھی پھول گیا نبی آلی بھی پھول گیا یار آلی بھی پھول گیا اپنی پیش نمازی آلی بھی پھول گیا اچھا تو یہ اگوں بولیا کیے وہ پہ کہندہ ہے تو تا تگڑا نہیں رہا تو ایتھوں تگڑا نہیں رہا سانو قلم کاغذ دی کوئی لوڑ نہیں ساڑھے کو 30 پارے قرآن آ چکا ہے یہ قرآن سانو کافی ہے یہ ہون نمی قلم کاغذ دی لوڑ نہیں قرآن سانو کافی ہے جڑا قرآن لے کے آیا انہوں نہیں پتا یہ کافی ہے نہیں سمجھ آ رہی گل دی یہ اگوں بولدا پیا ہے بندہ اگوں بولدا پیا ہے تے کہہ رہا ہے کہ نمی قلم کاغذ دی لوڑ کوئی نہیں سانو قرآن اس پارٹی نو پتا سی کہ کل اللہ نے علی نو کر دیتا ہے پرسوں علی نو محمد نے بستر دیتا ہے چوتھ علی نو محمد نے دختر دیتی ہے پنجوتھ نے خم غدیر تے علی نو پگ دیتی ہے ہون جان لگا ہے ساڑھے کلوں قلم کاغذ لے کے علی دیاں مورا لاؤئے ہاں اس پارٹی نے آکھا ہے کام نہیں ہونا سرتے لاؤ اس پارٹی نے آکھا ہے کام ہونا جنہوں سمجھ آئی وہ سلوات پڑھے تخت اتے امت آ گئی آل تخت اتے نہیں آئی ایک بارہ پھر آ گئی تخت اتے امت آ گئی نبی دی آل تخت اتے نہیں آئی آل کون ہے یا علی کون ہے یا علی او مجاہدے جی دی 5 صوبیاں ہر چلے تے 302 ہے اس بندے نو انہاں نے حکومت نہیں آن دیتا غور کرنا ذرا کیڑے بندے نو انہاں حکومت چپرا کیتا ہے جیڑے بندے دی مکہ مدینہ کوفہ بصرہ شام انہاں 5 شہران دے بندے یا علی نے مارے سان رسول دے آکھے لگ کے انہاں 5 شہران دے بندے یا علی نے مارے سان یا علی دی تا ہر چلے تے 302 سی انہاں نے علی نو پرا رکھیا حکومت چوں کنہ چیر پرا رکھیا 24 سال ڈرو نہیں بولو کنہ چیر پرا رکھیا جڑا نام بولیا میں ان دی حاضری نہیں لاواں گا نبی دی آل نو نبی تو بعد امت نے حکومت چوں 24 سال پرا رکھیا ہے کنہ نو پرا رکھیا ہے جنہ دی ہر چلے تے 302 ہے اس خاندان نو چوکی دارے تو لگ کے گورنری تھی کر 24 سالہ ویچ اس امت نے نبی دی آل نو چوکی دارے تو لگ کے گورنری تھی کر کوئی عہدہ دیتا ہوئے تے پاؤ جی ثابت کرو 24 سالہ ویچ مولا علی دے 18 پتر بھی ہے گئے نے کسے نو ٹھانے داری نہیں دیتی قاضی پونا نہیں دیتا جنرلی نہیں دیتی گورنری نہیں دیتی رضاکاری نہیں دیتی حکومت چوں کوئی عہدہ علی نو دیتا ہی نہیں تے عہدے دیتے کنہ نو میں دس دینا
ایک ٹبر دے یا علی نے نا ایک دیہڑی 12 بندے مارے سن. اس میدان دا نام سی جنگ بدر. ڈرو نہیں بولو کی سی جنگ بدر. وہ بدر دے مقام تے نا وہ 10,000 دا کافر لشکر لے کے سونے محمد نو مارن آ گئے. وہ کافران دا سردار سی معاویہ دا پیو ابو سفیان یزید دا دادا. یہ کافران دا سردار سی. ادھر پاک رسول مسلمانہ دا سردار سی. تے جدوں پاک رسول نے ویکھیا کہ کافران دا تہاڑ آ گیا تے میرے کول تے سارے 313 مرید نے, یہ گل کدھر نو گئی ہے. اس ویلے پاک رسول نے فرمایا یا علی اج چٹ علی بن جا. آج پھر چٹ علی بن جا. بن گیا علی بیٹا, بن گیا علی. کنے بندے مار دیتے انہاں دے 1 منٹ 12 بندے. ڈرو نہیں بولو کنے بندے مارے 12 بندے. وہ گھر کتے رہندا ہے شام وچ. نبی کتے رہندا ہے مدینے وچ. یا علی کتے رہندا ہے مدینے وچ. حسن حسین کتے رہندے نے مدینے وچ. آخری گل ہے بی بی سکینہ کتے رہندی, بی بی فاطمہ کتے رہندی مدینے وچ. اے جنہاں دے 12 مارے نے یہ کتے رہندے نے شام وچ. جڑے تخت اتے بیٹھے نے امتی یہ بھی مدینے وچ, علی بھی مدینے وچ. اینا مدینے وچ رہ کے شام والے نو گورنری الاٹ کیتی کہ شام دے گورنر تسی, اگلا مر جائے تے چھوٹا پرا, او مر جائے تے دوجا, او مر جائے تے تیجا. انہاں نو الاٹ کر دیتی گورنری میاں جی شام دی. انہاں نو الاٹ کر دیتی جنہاں دے 12 بندے علی دے ہتھوں جنگ بدر وچ مرے سن. اس علی نو جندی ہر چولے تے 302 سی, انہوں 24 سال حکومت چوں پرا رکھیا تے گورنر جنرل انہاں نو بنایا جنہاں دے وڈکے علی دے ہتھوں مرے سن. پھر انہاں دا غصہ ٹھرنا سی. نہیں سمجھ آئی تینوں گل دی, میں سمجھا لینا. دعا منگان لگا پتر ہوئے انہاں دے اندر غصہ کیویں دا سی. 2 بندے لڑ پے نا بیٹا, ایک بندہ پنڈ چھڑ کے ٹر جائے بال بچہ لے جائے تو دوجے بندے دا غصہ ٹھر جاندہ ہے. وہ کہندہ قدر صاحب وہ توڑا چلیا پنڈ ہی چھڑ گیا, گال موک گئی ہے. جدو محمد دے پتر نے نانے دی امت نہ لڑنا نہیں سی چاہیا تے بال بچہ لے کے نانے دی امت تو دور لگا جاندہ ہے, دور لگا جاندہ ہے. حسین چھڑ کے دور لگا جاندہ ہے. نانے دی امت نہ نہیں لڑنا چاہندہ. مدینہ چھڑ دیتا, مکہ چھڑ دیتا, بیٹا چھڑ کے لگا جاندہ ہے. کنی دور لگا جاندہ ہے 1300 میل دور. مدینے تو مکہ 250 میل, مکہ تو کربلا 1050 میل. امام حسین نانے دی امت نہ لڑنا نہیں سی چاہندہ تے 1300 میل انہاں نو چھڑ کے جا رہا ہے. انہاں دا مڑ بھی غصہ نہیں ٹھریا. یہ مگر گئے نے قدر صاحب 1300 میل مگر جا کے انہاں کھیر کے انہاں 3 دن دریا تو پرا کر کے تسا رکھ کے تے ماریا. میں کہا ہن مار جو لیا آئی, ہن پچھے ہٹ جا. پھر نہیں ہٹے, لاشاں تے کوڑے پجاندے پے نے, کوڑے پجا لے نے. ہن پیچھے ہٹ جا, نہیں ہٹے. خیمے ساڑ دے پے نے, خیمے ساڑ لے نے. ہن پیچھے ہٹ جا, نہیں ہٹے. مولا علی دے 9 دوترے سن کربلا وچ, انہاں لب لب کے نویں دے نویں مار دیتے. انہاں آکھا یا علی تو ساڈا چھڈیا نہیں, اسی تیرا دوتروان اساں بھی تیلا نہیں رہن دیتا تیرا دوتروان. یا علی اسی بھی تیری ختم کر چھڈی. او میرے ویرا اگر بی بی زینب نو اللہ نے رسالت و ولایت و امامت دیاں طاقتاں نہ دیتیاں ہوندیاں تے سجاد اور باکر واپس مدینے جائے نہیں سن سکدے. اے امام حسین نو پتہ سی کہ اسی یہ پاور والی پین رکھی چھڈی جانے ہیں, جنہیں سجاد نو بھی بچا کے لے جانا ہے, جنہیں باکر نو بھی بچا کے لے جانا ہے. بس مومنو کوئی کسی ذاکر دے آکھے نہ لگنا. حسین دی تھی دی گل تے مان لو گے نا. ایک گل او بندے نے لکھی ہے جیدہ نا ہے مرزا دبیر صاحب. اے او جوان سی بابا جی جیڑا رات نو شیر لکھ کے تے قبر تے رکھ دیندہ سی. سویرے جاندہ سی نا تے امام حسین دے خون دی اتے مور لگی ہوندی سی. امام حسین اتے مور لا دیندے سن کہ اے تو ٹھیک لکھیا ہے, اے او بندہ ہے. انہیں حسین سکینہ دی شہادت لکھی ہے. اے میں جناب نو دینی چاہنا, اے ویڈیو ہو رہی ہے.
انہیں نیٹ تے چلنا ہے، انہیں پورے پاکستان ہی چلنا ہے۔ حسین سکینہ ہے 4 سال دی سیدزادی، او دے متعلق انہیں گل شروع اتھوں کی ہے، جب دکھ یتیمی کا نہ سین اٹھا سکی، جب دکھ یتیمی کا نہ سین اٹھا سکی، درد دل نہ خوف کے مارے سنا سکی، کھائے تماچے شمر کے جب تک کھا سکی، عمر چھوٹی تھی دکھ بڑے تھے برداشت میں نہ لا سکی، کہندہ برداشت میں نہ لا سکی، روئی کہندہ روئی تو ظالموں نے جفا بے شمار کی، آخر اس ظلم کو دیکھ کے سیدزادی نے موت اختیار کی۔ اور لکھتا ہے کہندہ اگر بی بی نے روئی، اگر بی بی نے آہ کی تو شمر پکارا خاموش ہو، اگر بی بی چپ ہوئی تو یتیمی نے کہا کہ رو، اگر شدت پیاس میں پکاری کہ پانی دو، مگر یاد کر کے رہ گئی بابا کی پیاس کو۔ بابا جی سوئی جو آنسو پونج کے، سوئی جو آنسو پونج کے چشمے پر آب سے، حسین حسین کہہ کے اٹھ بیٹھتی خواب سے، حسین حسین کہہ کے اٹھ بیٹھتی خواب سے، سو نہ سکتی۔ بی بی نے فرمایا بابا جب چپ تھی، جب چپ تھی تو چپ تھی، جب بولتی تھی تو ڈری ہوئی۔ بابا جی یہ دو وقت کے نقشہ میں تنو کربلا نہیں لے جا سکتا، اے اس بندے نے تیرے اگے تاریخ اسلام پیش کیتی ہے جدے لفظاں ہوتے امام حسین مور لاندے نے، وہ فرماندے پہنے جب چپ تھی تو چپ تھی، جب بولتی تھی تو ڈری ہوئی، ادھر شمر آیا ادھر تن میں تھر تھری ہوئی، شمر آیا ادھر تن میں تھر تھری ہوئی، تھی آہا تھی آہا، بات بات پہ لب پہ دھری ہوئی، گردن کی رسی ہے لہو میں بھری ہوئی۔ وہ کہندہ جدی رسی بچی ہوئی ہے نا بی بی، وہ خون نال بھری ہوئی ہے، تھی آہا بات بات پہ لب پہ دھری ہوئی، گردن کی رسی لہو میں بھری ہوئی، دم گھٹنے لگتا تھا، دم گھٹنے لگتا تھا تو رسن کھول دیتے تھے، جب شمر آتا تو پھر باندھ دیتے تھے، جب شمر آتا تو پھر باندھ دیتے تھے۔ اور لکھتے پہنے کہ فاقوں سے رفتہ رفتہ، فاقوں سے رفتہ رفتہ یہ لاغر بدن ہوا، اکثر بدن سے خون بھرا کرتا اتر پڑا، انی سیدزادی کمزور ہو گئی کہ اکثر بدن سے خون بھرا کرتا اتر پڑا، آواز بند ذوف سے منہ پیاس سے کھلا ہے، پوست برگ گل کی طرح چہرے سے جدا۔ لکھتا ہے جاری ہے آنسو آنکھوں سے اور خون کان سے، حسین حسین کی صدا ہے زبان سے۔ کہنا پیا کہ سیدزادی دے اکھا میں چوتھو چل رہے ہیں، کنا میں خون چل رہا ہے، پر سیدزادی سو نہیں رہی، رو رہی ہے، جاری ہے آنسو آنکھوں سے اور خون کان سے، حسین حسین کی صدا ہے زبان سے۔ جنہاں دے دل وچ قبر شبیر ہے، اور لکھتے پہنے فرش خاک پہ سوتے سوتے جمی چولے پہ گرد، کہتے ہیں فرش خاک پہ سوتے سوتے جمی چولے پہ گرد، رہنے لگا تڑپتے تڑپتے بدن میں درد، کہتے ہیں دل غم سے جلتے جلتے ہوا زندگی سے سرد، اور فاقہ کرتے کرتے بدن لاغا چہرہ زرد۔ اور لکھتا ہے چلا کے رونا شمر کی دہشت سے چھٹ گیا، ایسا گلا بدھا کہ سیدزادی کا دم گھٹ گیا، ایسا گلا بدھا کہ سیدزادی کا دم گھٹ گیا۔ اور لکھتے پہنے جب لگتی پیاس بی بی کو، جب پیاس لگتی تو رو کے چچا کو پکارتی، جب دکھتے کان تو بابا کو پکارتی، جب پیاس لگتی تو چچا کو پکارتی، جب کان دکھتے تو بابا کو پکارتی، جب آتا نہ کوئی تو خدا کو پکارتی، جب آتا نہ کوئی تو خدا کو پکارتی۔ جینے سے تنگ آ کے، جینے سے تنگ آ کے
कज़ा को पुकारती, जीने से तंग आके कज़ा को पुकारती, रो के कहती ना चचा ना चचा ना इमाम ज़मन रहे, शिमर लईन की झिड़का खाने को हम रहे, शिमर लईन की गुरकियां खाने को हम रहे। बीबी ने रो के फरमाया अम्मा, अम्मा से करती आहिस्ता आहिस्ता बयां, कल इस जगह पे जाऊंगी मैं मेहमान, माँ से आहिस्ता आहिस्ता करती है बयां, कल एक जगह मैं जाऊंगी इस घर से मेहमान। बीबी रो के पूछे है कि बताओ तो सही कहाँ? दरवाजे में है कुफल, हाथों में रस्सियां, कैसे जाओगी? दरवाजे में है कुफल, हाथों में रस्सियां। बीबी रो के फरमाया कुफल लगा है तो क्या हुआ, जिंदान है बंद तो रोज़ा रिज़वां तो है खुला हुआ। बीबी फरमाती पई है भी जन्नत दा बूआ ते खुला होया है ना, ऐ जहन्नम ऐ बंद है ना, कैद दा बूआ बंद है ना, ओ ते बूआ खुला होया ना। बीबी ने फरमाएगा कहाँ जाएंगे आप? दरवाजे में है कुफल, हाथों में रस्सियां। बीबी ने फरमाया कुफल लगा है तो क्या हुआ, जिंदान है बंद तो रोज़ा रिज़वां है खुला हुआ। जिंदा में कहती थी वो असीर गम, कल हो जाएगा एक मेहमान तेरा यहाँ से कम। बीबी फरमा रही है सज्जाद नु, कल हो जाएगा एक तेरा मेहमान यहाँ से कम। मैयत किसी की उठेगी, मैयत किसी की उठेगी, नन्ही सी सुबह दम, माँ से ये खिताब है चश्मे नम। माँ नाल गल कर रही मुर्शदादी, अम्मा एक ताज़ा मौत होगी नबी के घराने में, अम्मा लुटोगी आज की शब तुम कैद खाने में, अम्मा आज तो लुटी जाएंगी, आज तो कैद खाने लुटी जाएंगी। बीबी ने केड़ा जवाब दिता है? सैन सकीना मां नू फरमा रही है अम्मा एक ताज़ा मौत होगी नबी के घराने में, अम्मा लुटोगी, अम्मा लुटोगी आज की शब कैद खाने में। तो बीबी रुबाब ने रो के फरमाया बेटा अब क्या लुटेगा मेरा, अब क्या लुटेगा? ना माल रहा, ना जर रहा, ना अकबर रहा, ना असगर रहा, रहने को कैद खाना मिला ना घर रहा, रहने को कैद खाना मिला ना घर रहा, हाथों में रस्सियां बंधी ना जेवर रहा। दौलत है कौन सी जिसे जिंदा में खोऊंगी, रोना था जिनको रो चुकी अब मैं किसको रोऊंगी। सकीना दी मां रो के पुछदी पई बेटा सकीना मैं जिन्हां नूं रोना सी उन्हां नूं तो रो चुकी हां, अब मैं किसको रोऊंगी। बीबी सकीना नूं जवाब दे रहे ने एक कुबरा हो और तुम हो और ये सज्जाद नातवा, अगर बच गए तो नाम है वरना है बेनिशां। सैयदादी बोली सब रहेंगे सलामत पर मैं कहाँ, सब रहेंगे सलामत पर मैं कहाँ। बीबी ने फरमाया, माँ ने फरमाया सकीना खुदा ना करे ऐ सकीना जहाँ, खुदा ना करे ऐ सकीना जहाँ। तो बीबी ने फरमाया अम्मा अम्मा खुल ही जाएगा ये राज, कल जो होवेगा बाबा के रोने वाली को कल कुनबा रोवेगा, बाबा के रोने वाली को कल कुनबा रोवेगा। मेरी मुर्शदादी ने इरशाद फरमाया बाबा के रोने वाली को कल कुनबा रोवेगा। सुनोगे बीबी दे दिल दी हाँ, बीबी इरशाद फरमा रहे ने कि दुख है मुझे, दुख है मुझे कि मुर्शदादी की बेरिदाई का, दुख है मुझे। सैन सकीना फरमा रहे ने कि मैंने पुप्पो दी चादर दा दुख है, दुख है मुझे पुप्पो की बेरदाई का, वसीला ना बना कोई रियाई का, उतरा ना तौक गले से सज्जाद भाई का, हाकम ने सर ना दिया शाहे करबलाई का। और रो के आदे ने अरसा हुआ कफन में तो क्या रहा, सर अभी तक पुप्पी ज़ैनब का बेरिदा रहा, अभी तक मेरी पुप्पी का सर बेरिदा रहा। तो सैयद सज्जाद ने सैन सकीना छोटी बहन है 4 साल दी सैयदादी ओदा सिर चुप के फरमाया सकीना बेटा ये तो बेजा है ये गुमा, बेजा है ये गुमा।
کنبہ ہے قید پردیس میں کفن کہاں؟ سید سجاد سکینہ نو فرما رہے ہیں کہ بیٹا بے جا ہے یہ گماں، کنبہ ہے قید پردیس میں کفن کہاں؟ عالم ادھو زمانہ باغی منحرف جہاں، کیا بے کسی ہے آل محمد پہ کہ الاماں۔ امام فرماندے نے جیتے ہی جی خبر نہ لی، ارے مرنے پہ لے گا کون؟ بابا ہی کو کفن نہ دیا ہم کو دے گا کون؟ بابا ہی کو کفن نہ دیا تو ہم کو دے گا کون؟ تھوڑی مرشدزادی دی اے آواز حسین سکینہ دی، ان فرماندے نے اب موت میری ایسی مبارک کرے خدا، ایسی مبارک کرے خدا، مرتے ہی میرے قید سے کنبہ ہو سب رہا، جاتا رہے بخار سجاد کا بے دوا، جنت کو میں روانہ ہوں تو مدینے کو اقربا، غل ہو کہ سکینہ سب کی لے کے بلائیں مر گئی، مشکل کشا کی بیٹی مشکلیں آسان کر گئی، مشکل کشا کی بیٹی مشکلیں آسان کر گئی۔ حسین سکینہ نے پھر سجاد والے مخاطب ہوئے نے فرمایا، پھر سجاد سے فرمایا کہ جب حجت کریں لعین جانا خود پسند کرنے کو قبر کی زمین، سجاد جب میرے قبر دا گل ہوئے نا تے تو آپ جائیں ہیں، بی بی نے ارشاد فرمایا کہ جب حجت کریں لعین جانا پسند کرنے کو خود قبر کی زمین، دیکھے پاؤں سوجے پرادے دیکھے پاؤں سوجے، بولی نہیں نہیں ایسا مریض تو اٹھ کے سمجھ سکتا ہی نہیں۔ بی بی نے فرمایا سجاد تکلیف تم نہ کرنا کہ حالت تغیر ہے، مدفن وہیں ملے گا جہاں کا خمیر ہے، مدفن وہیں ملے گا جہاں کا خمیر ہے۔ امام حسین دے عاشقو یہ 4 سال دی سیدزادی ہے، انہیں پرہانال گل کی دیئے کہ تکلیف تم نہ کرنا کہ حالت تغیر ہے، مدفن وہیں ملے گا جہاں کا خمیر ہے۔ یہ کہہ کے بی بی نے سر جھکا دیا ماں کی گود پر، لیٹی وہ نوحہ گھر، ماں کی گود میں لیٹی وہ نوحہ گھر، آنکھوں میں خواب خواب میں پدر، باپ نو پدر آخ دینے، آنکھوں میں خواب اور خواب میں پدر، کرتا لہو میں لال ہے بدن خون میں تر، کرتا لہو میں لال ہے بدن خون میں تر، نہ ہاتھ بدن کے ساتھ ہیں نہ سر، نہ ہاتھ بدن کے ساتھ ہیں نہ سر، کٹی ہوئی شاہ راگ، کٹی ہوئی شاہ راگ، یہ کرامت دکھاتی ہے کہ سکینہ سکینہ کی صدا آتی ہے، حسین سکینہ دی آواز آ رہی ہے، پیو اور کسے نو نہیں پکار رہا، امام حسین دے کٹے گلے وچوں آواز سکینہ سکینہ کی آتی ہے، شاہ راگ کٹی ہوئی، شاہ راگ کٹی ہوئی، یہ کرامت دکھاتی ہے، سکینہ سکینہ کی صدا آتی ہے، پہچان کے سکینہ نے آواز شاہ زمان، تعظیم کر کے لپٹی، کہا واہ بابا یہاں جب ہم تماچے کھا چکے تب آئے ہو یہاں، بابا جب ہم تماچے کھا چکے تب آئے ہو یہاں، میں کہتی تھی آپ آئیں گے شاہ بے کساں، کھلواؤں گی گلے کو، کھلواؤں گی گلے کو، میں اپنے ہاتھوں سے باپ کے سو ہاتھ بھی نظر نہیں آتے بابا آپ کے، سو ہاتھ بھی نظر نہیں آتے بابا آپ کے۔ حسین سکینہ نے فرمایا اے مشکل کشا کے لال بتاؤ ہاتھ کیا ہوئے، مشکل کشا کے لال بتاؤ ہاتھ کیا ہوئے، میں نے سنا تھا زبا شاہ کربلا ہوئے، یہاں تو ہاتھ بھی دونوں جدا ہوئے، بابا آپ تیروں کے مسلح پہ زبا ہوئے، بابا آپ تیروں کے مسلح پہ زبا ہوئے، لو آخری سلام کرو جا کے ماں کو اب، لو آخری سلام کرو جا کے ماں کو اب، جنت میں زہرا نے کیا ہے تمہیں طلب، امام حسین اپنی تین فرما رہے ہیں کہ اپنی دادی نو سلام کر، لو آخری سلام کرو جا کے ماں کو اب، جنت میں زہرا نے کیا ہے تمہیں طلب۔ جدو یہ آواز سنی نا تے بی بی تے ستی ہوئی سی نا،
बीबी जागी और मिली सबसे यक दिगर, मिली सबसे यक दिगर। अंधेरे में हाथों से ढूंढा इधर उधर, जिसको हाथ लग गया बोली पिधर पिधर। कि मैं जिन्हों हाथ लगता सी ना ते बीबी समझती सी मेरा बाबा आ गया। जिसको हाथ लग गया बोली पिधर पिधर। माँ रोई के पिधर कहाँ, कैदी हैं सब खाक पर। पिधर कहाँ, कैदी हैं सब खाक पर। ये हम हैं और वो सज्जाद हैं गश में पड़े हुए। सैयदजादी ने रो के फरमाया अम्मा बाबा भी यहीं थे खड़े हुए, बाबा भी यहीं थे खड़े हुए। ते जदों आँख खुली ना बाबा नजर ना आया ते सैयदजादी मां नाल गल करके रो के अम्मा देख लो, देखा है मैंने क्या अम्मा, रात को देखा है मैंने क्या। जिस सीना पे मैं सोती थी वो तीरों से छननी हुआ अम्मा, जिस सीना पे मैं सोती थी वो तीरों से छननी हुआ। अम्मा बाबा के शाह राग का खून अभी बंद नहीं हुआ अम्मा, शाह राग का खून अभी बंद नहीं हुआ। अम्मा आपने सुना है मेरे बाबा के दोनों हाथ भी हैं जुदा, मेरे बाबा के दोनों हाथ भी हैं जुदा। बीबी ने मातम करके फरमाया ना तबक दोनों जहां के उलट गए, ना तबक दोनों जहां के उलट गए। बाबा का सर तो काटा था, बाबा के हाथ क्यों कट गए। मेरे बाबा का सर तो काटा था, मेरे बाबा के हाथ क्यों कट गए। वैन जदों होया अहले हरम रोए जारो जार। सैयदजादियां ने खोले सकीना ते सर ते बाल, मुंह पीटा इस कदर, मातम किया इस कदर के हिला अर्शे जुल जलाल। सुन के आवाज यजीद पुकारा सितम शुआर के क्या सबब है इस शोरो शीन का। आया जवाब कि सकीना माँ से मांग रही है सर हुसैन का, सकीना माँ से मांग रही है सर हुसैन का। ये सुन के यजीद ने तश्त में मंगवाया शाह का सर। तवज्जो, ये सुन के यजीद ने तश्त में मंगवाया शाह का सर। बेटी को लेने के लिए आया बाप का सर, अल्लाह अकबर। बेटी को लेने के लिए आया बाप का सर। रखा जो तश्त तलाई जमीन पर, सरपोश इसका उठाया सकीना ने रोकर, सरपोश इसका उठाया सकीना ने रोकर। हैरत से बाप बेटी ने बाहम निगाह की, बाप ने भी रो के आह की, बेटी ने भी रो के आह की। सैन सकीना ने अपने बाबे दियां जुल्फां बिखरियां हुई वेखी, देखी जुल्फें बिखरी तो कहा लोगों कंगी लाओ, मेहमान मेरा प्यासा है पानी कोई पिलाओ। सैन सकीना प्यू दे सिर नूं हत्थ फड़ के फरमा रही है देखी जुल्फें बिखरी, कहा लोगों कंगी लाओ, मेहमान मेरा प्यासा है पानी कोई पिलाओ। लेने को बाबा आए हैं रुखसत मेरी को आओ, अम्मा मुझे कफन पहनाओ, मेरी सवारी लगाओ। अम्मा कासम भी पेशवाई को अकबर भी आए हैं, लो देखो घुटनों पे अली असगर भी आए हैं। सकीना फरमा रही है मेरा वीर अली असगर भी आ गया है, मेरा कासम भी आ गया है, मेरी तैयारी कराओ। घुटनों पे अली असगर भी आए हैं तो करती हूँ एक आखिरी वसीयत। सैन सकीना दी ज़बान है, फरमा रहा ने कर रही हूँ आखिरी वसीयत। ये दामनगीर ये दर्दां दी मारी बीबी फरमा रही है कि अम्मा चचा के रूह से जा रही हूँ शर्मसार, अम्मा चचा के रूह से जा रही हूँ शर्मसार। कुछ हो सका ना मुझसे वो मुझ पे हो गए नसार, वो मेरे लिए पानी लैन गए ने, मेरी खातर शहीद हो गए ने। मैं तो माँ और चाचा जो का कुछ नहीं कर सकी। माँ मैं तो जा रही हूँ चचा की रूह से शर्मसार, कुछ हो सका ना मुझसे है वो मुझ पे हो गए नसार। अम्मा दुनिया में मुहर्रम का चांद हो जब नमूदार, तो मेरी तरफ से फातिहा सक्के का कीजियो, मातमदारी मजलूम
میں کربلا کی کیجیو۔ بابا جی یہ نگال کر کے مرشدزادی نے سر کو جھکا دیا بابا کے سر پر، سر کو جھکا دیا، پیو دی سر دے ہوتے بی بی نے سر کو جھکا دیا اور بولی کہ تو نائب مشکل کشا کا سر، بابا میری موت کی سختی کو سہل کر، بابا میری موت کی سختی کو سہل کر۔ تو اندروں کو آواز آئی ہے حسین دے منہ چہرے وچوں، بیٹی تیرا دادا بھی تو علی ہے سرحانے پر، تیرا دادا علی بھی تو ہے سرحانے پر۔ بی بی نے اپنی جبیں بابا کی جبیں کے دھر پہ رہ گئی، اپنی جبیں بابا کی جبیں پہ دھر کے رہ گئی، کلمہ پڑھا، بابا کو چوما اور مر کے رہ گئی، بابا کو چوما اور مر کے رہ گئی۔ غل مچ گیا، شور مچ گیا کہ حسین کے عاشق نے کی قضا، شور مچ گیا حسین کے عاشق نے کی قضا۔ بی بی نے دیکھا دامن تو پایا نہ دم ذرا، بی بی نے دیکھا نبض تو پایا نہ دم ذرا۔ حسین رو کے فرمایا او مجھے دے گئی دغا، نہ اپنی کہی نہ میری سنی، یہ کیا کیا؟ ماں رباب فرو کے سکینہ نو فرما رہی ہے کہ میں نے اصغر کا ابھی پیغام دیا نہیں، سکینہ تم چل بسی، ماں نے رخصت کیا نہیں، سکینہ میں تو آج تنو ودیا ہی نہیں کی تھا، تو چلی گئی ہے۔ میری مرشدزادی نے سکینہ دا متھا چوم کے فرمایا او میری بیٹی سکینہ آنکھیں کھول، بابا کی پیاری آنکھیں کھول، لائی ہوں پانی، او میری پیاسی بیٹی اے زباں کو کھول، ماں رو رہی ہے، دیدہ گہر کو کھول۔ اب کو بی بی نے کی فرمایا اماں بدے گلے سے ذرا رسن کو کھول، ماں تو میری رسی نو تا کھول، پھر میں تیرے نال گل کرا، سین دا رسا بجیا ہویا سی نا۔ ماں بیٹی دی آواز ہی اماں ذرا بندھے گلے سے ذرا رسن کو کھول، زہرا لینے آئی ہیں، فاطمہ لینے آئی ہیں، سکینہ کی زلفیں سنوار دو، لہو بھرا پھٹا کرتا بھی اس کا اتار دو، لہو بھرا پھٹا کرتا بھی سکینہ کا اتار دو۔ ماں نے رو کے فرمایا اے میری سکینہ اصغر کی باتیں سنا، ماں قربان، اکبر کا ذکر کر کے رلا، قربان ماں، تماچوں کے چہرے دکھاؤ، نشان دکھاؤ، قربان ماں، ارے کانوں کا درد سناؤ، قربان ماں۔ ماں کے ساتھ بھی تکلیفیں اٹھا چکی، تماچے کھا چکی، گردن بندھا چکی، اللہ لعنت اللہ ہے قوم ظالمین۔ یا اللہ کربلا دے تسیہ دا صدقہ، کربلا دے پیاسیاں دا صدقہ، کربلا دے مظلوماں دا صدقہ، یا اللہ انہاں دوہاں بانیاں نوں اپنے اپنے کارج مجلس کراون دی ڈبل توفیق دے کہ پورا پورا دین ہے تیرے شبیر دا ذکر کراون۔ میرے مولا انہاں بانیاں دی نوکری اپنے دربار وچ قبول فرماویں، جنہیں تیاں پتر آئے نے، جنہیں قدم آئے نے، میرے مولا انہوں نے نیکیاں عطا فرما دے، جنہیں قدم جان گے مولا انہیں ساڑھے گناہ معاف فرما دے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منهم والاموات، تابع بیننا و بینہم بالخیرات، انک مجیب الدعوات، انک علی کل شیء قدیر۔ اللہم انا نسألک زیادۃ فی العلم، طولا فی العمر، نورا فی القلب، توبة قبل الموت، راحة عند الموت، مغفرة بعد الموت، نجاة من نار، دخولا فی الجنة برحمتک یا ارحم الراحمین۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، واشہد ان محمدا عبدہ ورسولہ، واشہد ان امیر المومنین وامام المتقین علی ولی اللہ وسیع رسول اللہ وخلیفتہ بلا فاصل۔ اللہم صلی وسلم وزد وبارک علی صاحب دعوت النبویہ وسعولت الحیدریہ والعصمت الفاطمیہ
والحلم الحسنیہ والشجاعت الحسینیہ والعبادت السجادیہ والمعاصر الباقریہ والآثار الجعفریہ والعلوم الکاظمیہ والحجاج الرضویہ والجود التقویہ والنقاوت النقویہ والحیبت العسکریہ والغیبت القائم بحق محمد وآل محمد. یا اللہ جڑا ساری دیہڑی ڈیوٹیاں دیندا رہا ہے، پانی پیاندا رہا ہے، لنگر کھواندا رہا ہے، برتن دھوندا رہا ہے، میرے مولا انہاں دیاں نوکریاں بھی اپنے دربار وچ پیر شبیر دے دربار وچ قبول فرما لے. میرے مولا جتنے بھی اسی گناہگار ہاں تیرے دربار وچ آئے ہاں، ساڈی ایک ایک تے نیکی میرے مولا جڑی دعا ہے نا، ہر ایک دی ایک ایک دعا جڑی تیری شریعت دے اندر قبول ہے، میرے مولا اس مجلس دے صدقہ انہاں دی ایک ایک دعا ضرور قبول کرنا، تاکہ آنے والی مجلس دے دن دگنی رات چگنی ترقی ہوئے. اللہم صلی اللہ محمد وآل محمد. نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا بی بی فاطمہ زہرہ دے دشمنہ دے لاکھ لعنت.